سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا نگاہ بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، انسان دی زندگی مختلف چیزاں دے مجموعے دا نام ہے۔ زندگی دکھاں اور سکھاں دا نام ہے، اور انجام کار یعنی زندگی ایک دن دی ہوئے، ایک سال دی ہوئے یا 1000 سال دی ہوئے، انجام کار بالآخر وہ موت ہے۔ اللہ ذوالجلال والاکرام دا قانون ایسا اور فیصلہ ایسا اٹل ہے کہ جو اللہ نے وقت مقرر فرما دیتا ہے اس وقت دے اندر ایک لمحہ بھر تقدیم بھی نہیں ہو سکتی تے تاخیر بھی نہیں ہو سکتی۔ دنیا دے اندر نظر مار لو کہ اس وقت جتنے مسائل نے کوئی مسئلہ ایسا نہیں کہ جدے اندر اختلاف نہ ہوئے۔ ارکان اسلام جتنے نے انہوں ویکھ لو، مطالعہ کر لو، تمام دے اندر اختلاف پایا جاتا ہے۔ نماز اندر اختلاف، اوقات رمضان اور روزے اندر اختلاف، حج اور حج دے ارکان اندر اختلاف، صدقات و خیرات ادا کرن اندر اختلاف، یعنی کوئی مسئلہ ایسا نہیں کہ جدے اندر اختلاف نہ ہوئے۔ دنیا دا اس وقت واحد ایسا مسئلہ کہ جدے اندر کوئی اختلاف نہیں، نہ کسی یہودی نو، نہ کسی عیسائی نو، نہ کسی بدھ مذہب نو، نہ کسی مجوسی نو، نہ کسی مسلمان نو، کوئی ایسا انسان دنیا تے نہیں کہ جیڑا موت نال اختلاف کر سکے۔ مرن دے بعد دوبارہ اٹھان اندر تے اختلاف کرنے والے کیتا ہے، لیکن موت ایک ایسی اٹل حقیقت ہے کہ جدے اندر اج تک کسی نو اختلاف کرن دی جرت نہیں، یا بالفرض اگر کوئی اختلاف کر بھی جائے تے کیا وہ موت کولوں بچ سکے؟ نہیں۔ اللہ ذوالجلال دے قرآن دا اٹل فیصلہ ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اپنی زبان نبوت تو اعلان فرما دیو، موت دا وقت جدوں قریب آ جانا پھر موت ایسی اٹل حقیقت ہے، موت ایک ایسا عظیم پیغام ہے کہ ایدے سامنے کوئی بڑے تو بڑا متقی ہوئے، بڑے تو بڑا پرہیزگار ہوئے، بڑے تو بڑا
اللہ دا پیارا ہوئے تد بھی یا اے دے سامنے اللہ دا نا فرمان ہوئے اللہ دے رسول دا نا فرمان ہوئے یعنی چنگا تے تاں بھی مندا تے تاں بھی نیک تے تد بھی برا تے تد بھی اللہ ذوالجلال دا جدوں فیصلہ آ جانا او دے اندر ایک ذرہ برابر بھی گنجائش نہیں۔ اور اگلی بات بھی ہے کہ کوئی نہیں، یہ تے سارے ہی اسی آنے نا کہ موت آنی ہے جی، ہر بندہ ہی آندا آ جانی ہے جی، پتہ نہیں کیڑے ویلے آ جانی ہے، اور یہ تے وقت دا پتہ نہیں، جگہ دا پتہ نہیں، کیونکہ اللہ ذوالجلال دے قرآن نے خود اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ عنده علم الساعہ، 5 چیزاں ایسیاں نے کہ جنہ دا علم اللہ دے علاوہ کوئی نہیں جاندا۔ فرمایا ان اللہ عنده علم الساعہ وینزل الغیث وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ۔ اللہ ذوالجلال فرماندے نے ان اللہ عنده علم الساعہ، اللہ ہی جاندے نے قیامت کدوں آئے گی، وَيُنَزِّلُ الْغَيْثَ، اللہ ہی جاندے نے آسمان تو بارشاں کدوں برسن گیا، وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ، اللہ ہی جاندے نے رحم مادر دے اندر کیے، وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا، تے کوئی نہیں جاندا اونے کل نو کی کرنا ہے۔ اسی کنے ہی ایسے پروگرام بنانے ہاں، رات شام ویلے بندہ پروگرام بناتا دکان بند کرن لگا وا، اج دکان بند کرنی ہے، کل میں دکان تے آواں گا، فلانے جگہ تو اگرائی لے کے آواں گا، فلانی دکان دا سودا کراں گا، فلانے مکان دا سودا کراں گا، میں فلاں جگہ جاواں گا، فلاں جگہ جاواں گا، تے ویندے نہیں دے رات آیا ستا تے پھر اٹھنا نصیب ہی نہیں ہویا، سو گیا تے پھر سو کے جاگنا نصیب ہی نہیں ہویا۔ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ، کوئی نہیں جاندا اونوں کدوں موت آ جانی ہے۔ اے اللہ ذوالجلال نے علم سارا اپنے کول رکھیا۔ اور سونےو موت ایک ایسی اٹل حقیقت ہے کہ جس موت دے سامنے اڑیا بھی کوئی نہیں تے کسے نو اڑن دی جرت بھی کوئی نہیں۔ اور موت دو انداز نے نا، ایک ہے اللہ دے نافرمان، انہاں نو تے مجرم بنا کے رب دے دربار چ پیش کیتا جائے گا، اور ایک نے اللہ دے پیارے تے اللہ دے فرمانبردار جنہاں نو مہمان بنا کے اللہ دے دربار وچ لے جایا جائے گا۔ سبحان اللہ، دعا کرو اللہ سانو سارے نو موت دیاں سختیاں تو بچا کے رکھے۔ ہن رب العالمین دے پیارے نبیاں دی جماعت بعض اوقات ذہن دے اندر بات آندی ہے، کہن والے کہہ چھڑتے ہیں لو جناب انبیاء علیہم السلام بڑیاں عظیم ہستیاں، بڑیاں عظیم شخصیات نے، کوئی شک نہیں یہ دے اندر انہاں دا مقام، انہاں دا منصب، انہاں دا مرتبہ اللہ ذوالجلال نے بہت بڑا بنایا۔ لو جی والا نبیوں دے بارے بھی یہ سوچا جا سکتا ہے کہ انبیاء علیہم السلام نو بھی موت آ سکتی ہے، اور سونےو فرق اے وے ایک اللہ دا نافرمان ہے، انہوں
انہوں مجرم بنا کے دنیا تو لے جایا جائے گا تے جڑے اللہ والے نے او تے موت نو اللہ دی ملاقات سمجھ دے نے ایک پیارے نو اپنے پیارے دی ملاقات دا موقع ملے اس تو بڑی خوش نصیبی کیے اور رب العالمین دے قرآن دا ایک مقام سماعت فرمانا اللہ ذوالجلال دے بڑے پیارے نبی نے سیدنا جناب یعقوب علیہ السلام قرآن نے نقشہ کھچیا ام کنتم شہداء اذا حضر یعقوب الموت اذ قال لبنيه ما تعبدون من بعدي قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا ونحن له مسلمون جناب یعقوب علیہ السلام نبی نے رب دے نبی تے قرآن کی کہہ رہا ام کنتم شہداء اذا حضر یعقوب الموت جدو جناب یعقوب علیہ السلام آپ دی موت دا وقت قریب آیا اللہ نال ملاقات دا ویلا قریب آیا آپ اپنے بچیاں نو اپنے بیٹیاں نو جمع کر دینے اپنے پیاریاں نو اکٹھیاں کر دینے فرماندے نے ما تعبدون من بعدی او گجرن والے دے ساتھیوں یار ایک گل سوچن والی ہے سانو اولاداں دے کارخانیاں دی فکر لگی ہے کاروبار دی فکر لگی ہے انہاں دیاں فیکٹریاں کارخانیاں مربیاں دی فکر لگی ہے جڑے اللہ والے نے انہاں نو دنیا دے مال دی فکر نہیں ہوندی اولاد عقیدے دی فکر ہوندی ہے دعا کرو اللہ ساڈے سارے دے عقائد درست فرما دے اے نبی نے رب دیتے فرماندے نے ما تعبدون میرے او بیٹے ہو ما تعبدون من بعدی پترو مینو ایک گل تے دسو میرے تو بعد عبادت کی دی کرو گے تے آخر نبی دے بیٹے نے نا تربیت دا اثر ہے سارے جواب دیندے نے نعبد الہک سبحان اللہ نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہا واحدا ابا جی اسی تواڈے باپ دا الہ تواڈا الہ اسی اسے کلے الہ رب العالمین دی عبادت کرانگے یعنی قرآن دے انداز تو پتہ یہ چلیا کہ جناب یعقوب علیہ السلام واسطے اللہ نے موت کا لفظ استعمال فرمایا یعنی موت آنا کسی عظیم شخصیت تے ہستی تے نبی تے ولی تے صحابی موت آنا انہاں دی توہین نہیں ہے فرق صرف اینا ہے جڑے اللہ دے پیارے ہوندے نے او تے خوشی خوشی موت دا انتظار کردے نے تاکہ عرش والے نال ملاقاتاں ہو جان اللہ ذوالجلال نال ملاقاتاں ہو جان گیا تے زندگی دا مقصد پورا ہو جائے گا اس واسطے سونےو موت دی تیاری سانو بحیثیت انسان کرنی چاہیے ان دو انداز دے دو طریقے دے موت دے دو طریقے نے ایک او بد نصیب بندہ کہ جیڑا ساری زندگی اللہ دیاں نافرمانیاں کر دیا رب دیاں حکم عدولیاں کر دیا گزار دیندا جدوں موت دا ویلا قریب آوندا اللہ دے ملائکہ آوندے نے اس ظالم دی روح نو قبض کیتا جاندا انج سمجھو نا کہ جس طرح ایک کنڈے
کنڈیاں والی ٹہنی دے اتے مل مل دا کپڑا گلا کر کے پا دیتا جائے، انہوں ایک نکروں پھڑ کے کھچیا جائے تے اے تار تار ہو جائے گا۔ اللہ میری توبہ، انج اس ظالم تے اللہ دے نافرمان دی روح قبض کیتی جائے گی تے ایسا قسمتاں والا نصیباں والا بھی ہوئے گا۔ ادھروں اللہ ذوالجلال دی ملاقات دا پیغام آیا تے نال ہی ملائکہ کہہ رہے ہیں یا ایتھا النفس المطمئنہ، سبحان اللہ، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ ادھروں پیغام آیا تے اللہ ذوالجلال دے ملائکہ کہہ رہے ہیں اے روح مطمئنہ، اے نفس مطمئنہ، چل اپنے رب دی طرف، رب تیرے تے راضی تے تو اپنے رب تے راضی ہے۔ سبحان اللہ، وہ انج دی موت نصیب ہو جائے، اللہ نال ملاقات مل جائے تے مومن بندے واسطے اس تو زیادہ خوش بختی کی نبی علیہ السلام نے فرمایا نا، الدنیا سجن المومن، دنیا مومن واسطے تے قید خانہ ہے، مومن تے دن گزاردا گن گن کے، مومن تے دن گزاردا اللہ ذوالجلال دے احکامات تے عمل کر کے۔ ہاں کافر واسطے دنیا جنت محسوس ہوندی ہے، او اج او دے واسطے خوشیاں نے، بہاراں نے، مرن دے بعد او دے واسطے ذلت تے رسوائی او دا مقدر بن جائے گی۔ مومن دنیا دے اندر پریشان ہے تے قبر وچ جا کے اللہ ذوالجلال دیا رحمتاں دا حقدار بن جائے گا۔ پروانیوں قرآن دیو، آئیے ذرا غور فرمانا، موت ایسی اٹل حقیقت ہے، اور بڑی ایک صاحب دل نے گل کیتی ہے، آندا نبی ولی ہو رہا عالم فاضل، نبی ولی اور عالم فاضل، گزرے نی چنگ چنگیرے، موت آئی سب چھوڑ علاقے، موت آئی سب چھوڑ علاقے، تے قبری کیتے نیندے اچار دہاڑے کوئل واسا، اچار دہاڑے کوئل واسا، آخر ایتھو جانا کر کچھ فکر تو قبر قیامت، کر کچھ فکر تو قبر قیامت، جتھے نت ٹھکانا، نسیا پجیا موت نہ چھوڑے، یہ تے ہر حال اندر تیری طاق وچ، نسیا پجیا موت نہ چھوڑے، تے جتھے ہو وہ گیرے، پاویں برج بنا لو محکم، قلعے یا کوٹ اچیرے، اے تے سونیا تیری طاق اندر ہر حال اندر موت دا فکر سانو توانو رکھنا چاہیے، اور موت ایسی اٹل حقیقت ہے، اے موت
ایسا عظیم فیصلہ کہ جدے متعلق خود اللہ دے قرآن نے آکھیا ان اجل اللہ اذا جاء لا یؤخر، ایک سیکنڈ دا وعدہ تے گھاٹا بھی نہیں جے ہو سکتا. اور پھر ایسی موت موت نہ کسے دی ضرورت دا خیال رکھ دیے، موت نہ کسے دیا مجبوریاں دا خیال رکھ دیے، موت نہ کسے دے حالات دا اندازہ کر دیے. موت چونکہ ہر حال میں آنی ہے تے اے دے واسطے تیاری دی لوڑ. پروانے قرآن دیو آؤ ذرا غور کر دے جایا دے، تھوڑا جا پیچھے نظر ماریے بندہ کڈا غفلت دے اندر زندگی گزاردا پیا. میں ادھروں بھی موت تو بچ جاواں گا، ادھروں بھی موت تو بچ جاواں گا. حالا قرآن دا فیصلہ کی ہے، فرمایا قل ان الموت الذی تفرون منہ فإنہ ملاقیکم ثم تردون الی عالم الغیب والشہادہ فینبئکم بما کنتم تعملون. جس موت کولو نس دے پھر دے ہو، جس موت کولو چھپ دے پھر دے ہو، جس موت تو مفر حاصل کر دے ہو، ایک وقت آنا ہے اس موت نے توانو آ کے اپنی گرفت اندر لے لینا، او دے آہنی پنجے تیرے تک پہنچ جانے نے. اور پھر جدو آ جانی ہے نا ویندے جے ڈاکٹر لا جواب کر دیتا، وہ آندے نے کی دسیے پتہ ہی نہیں لگدا اینو بیماری کی ہے. حکیماں نے جواب دے دیتا، طبیباں نے جواب دے دیتا، ڈاکٹراں نے مجبوریاں تے معذوریاں دا اظہار کر دیتا. انہاں کیا سمجھ نہیں آوندی، ایدیاں نبضاں تو اندازہ نہیں ہو رہا، ایدی بیماری دے سارے ٹیسٹ ہو گئے نے، اے بھی ٹیسٹ کروا لو ٹھیک ہے، اے بھی ٹیسٹ کروایا ٹھیک ہے، لو جی پتہ ہی نہیں لگدا اینو بیماری کی ہے. یار بیماری دا پتہ کی لگنا اصل وچ رب والوں ڈورا ہی ٹوٹ چلیاں نے. اصل ویلے اللہ ذل جلال والی کرام نے او انا پیغام تے مقرر فرمایا نا. ہن جدوں آ گئی تے پھر کوئی رشتہ دار، کوئی وڈا کوئی چھوٹا، کوئی امیر کوئی غریب اس موت کولوں بچ نہیں سکدا. نہیں نہ ویندی کسے دیا مجبوریاں تے پریشانیاں نہیں ویندے. اس بڈھے باپ نو اجے جوان بیٹے دیا بڑیاں لوڑاں سر موت نہیں ویندی. اس ماں نو اجے بیٹیاں دیا بڑیاں ضرورتاں سر موت نہیں ویندی. اس استاد دیا اجے شاگرداں نو بڑیاں ضرورتاں سر موت نہیں ویندی. اس خطیب دیا اجے جماعت نو بڑیاں لوڑاں سر موت نہیں ویندی. ایس باپ نو اگر لے جاواں گے دنیا چھڈ جائے گا، اے نکے نکے معصوم بچیاں دی کون پرورش کرے گا، کون انہاں دی تربیت کرے گا. میرے بھائی میرے برادر موت آہنی پنجے قریب آ گئے نے، اور زیادہ قریب. ڈاکٹراں نے لا علاج قرار دے لے گا تسی انج کرو جی گھر لے جاؤ، گھر جا کے دی کو خدمت کر لو. گھر لے آندا گھر دے ویڑے دے اندر چار پئی پئی رشتہ دار چار چفیرے بیٹھے نے، عزیز و اقارب چار چفیرے نے. کسے دا بس نہیں چلدا، کسے کول طاقت نہیں کہ اللہ ذل جلال دا اے پیغام موڑیا جا سکے. اور قرآن نے نقشہ کھچیا فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون.
اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں لاکھ وار قربان جاواں کہ جو موت دا نقشہ کھچ کے دکھا دیتا ہے موت دا آہنی پنجا قریب ہو رہا باپ اپنے بیٹے دے سامنے کھڑا ہے تے کوئی وس نہیں چلدا پیا بس اکھاں وچوں آنسو بہائی جا رہا نالے رو کے کہہ رہا میرے بیٹے جے پیسے نال میں ساواں تیریاں خرید سکدا ہوندا شہزادیا میں دولتاں نال تیری زندگی خرید سکدا ہوندا میں آپ وک جاندا میں اپنے آپ نو فروخت کر دیندا یار ویندے نہیں جے تے او اولاداں نے او بچے نے بچے دا گردہ خراب ہویا تے باپ نے اپنا گردہ دے کے اپنے بیٹے نو بچا لیا بیٹا میرے فس ہوئے میں مکان بیچ کے تینوں بچا لواں میرا بس چلے میں دکان بیچ کے تینوں بچا لواں میرا بس چلے میں کاروبار اپنا گروی رکھ کے سونے تینوں بچا لواں پر نہیں موت دے آہنی پنجے قریب آ گئے نے باپ روندا تے روندا رہ جا ماں روندی ہے تے روندی رہ جا بھرا روندے نے تے روندے رہ جا یار بیلی سجن ساتھی روندے نے تے روندے رہ جا پر اللہ ذوالجلال دے قرآن دا فیصلہ اٹل ثابت ہویا ان اجل اللہ اذا جاء لا یؤخر ایک سیکنڈ بھی وعدہ تے کاٹا نہیں جے ہو سکدا اور مولا فرماندے نے سوچ دلا ہن ویلا جس دم تے جان لواں تے آوے اذا بلغت الحلقوم خدا وچ قرآن بتاوے اکھاں ٹڈیاں تے منہ اڈیا اکھاں ٹڈیاں تے منہ اڈیا اے ویکھن سجن پیارے نکے نکے بچے بلک بلک کے آندے نے ابا جی ایک باری بول کے سانو دکھاؤ تے صحیح ابا جی ایک دفعہ ساڈے نال گفتگو تے کر کے سانو سناؤ بیوی اپنی جگہ پریشان ہے رشتہ دار اپنی جگہ پریشان ہے پر اللہ ذوالجلال نے موت دا پیغام بھیج دیتا کہ جس تو نبی نہیں بچے اولیاء نہیں بچے اتقیاء نہیں بچے علماء تے صلحاء نہیں بچے اور اے پھر ایڈا اوکھا تے سخت ترین موقع ہے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دا فرمانے گرامی بھی پڑھیے تے سنیے نبی پاک دے غلاماں دی زندگی دا مطالعہ کریے یارا جیسی کیڑی چیز تے مان کر کے پھرنے کیڑی چیز تے فخر کر کے پھرنے اسی اللہ دے عذاباں تو بے خوف ہو کے پھرنے اسی موت دے کولوں بے خوف ہو کے پھرنے تے ذرا حال ویکھ لے پیارے پیغمبر علیہ السلام دیکھ صحابی نے حضرت سعد رضی اللہ تعالی عنہ اللہ تیرے پاک پیغمبر دے غلام جتھے جتھے لیتے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا حضرت معاذ او میرے پاک پیغمبر دے صحابی نے او پیارے نبی دے جانثار نے کہ جدوں موت انہاں دی آئیے نبی علیہ السلام فرماندے نے اللہ دا عرش چوم اٹھے آئے رب دا عرش ہلیا تے جناب معاذ جدوں دنیا تو رخصت فرما گیا نے میرے آقا فرماندے نے 70,000 فرشتہ جناب سعد جنازے اندر شریک ہوئے
70,000 ملائکہ 70,000 فرشتہ اللہ ذوالجلال دے اس نبی دے صحابی دے جنازے اندر شریک ہویا تے آقا علیہ الصلوۃ والسلام قبرستان تشریف فرمانے یار سانو تے فکر ہی نہیں نا اسی کی سمجھیا ویکھاں گے جدوں موت آئے ویکھی جائے گی جدوں موت آئے گی ایک کہنا تے بڑا سوکھا ہے پر انہاں حالات وچوں گزرنا سونے بڑا اوکھا پیارے پیغمبر علیہ السلام جیسی ہستی آپ جیسی شخصیت آپ قبرستان دے اندر تشریف فرمانے میرے پاک پیغمبر دے صحابہ ارد گرد موجود نے آقا نیوی پا کے بیٹھے نے تے حضور رو رو کے آپ دیا اکھاں دے آنسواں نال میرے نبی دی داڑھی مبارک تر ہو رہی ہے میرے آقا اینا روئے نے صحابہ دے نے جتھے بیٹھے سن اس مٹی نو تر ہوندیاں اساں ویکھے آئے تے میرے آقا نالے روئی جاندے نے نال فرماندے نے لوگو ایس گھر واسطے کچھ تیاری کر لو نالے نبی روئی جا رہے نے او نبی کہ جنہ دی زبان نبوتوں اللہ ذوالجلال نے کئیاں نو جنت دیاں ضمانتاں دتیاں نے جنہ دی زبان نبوتوں کئیاں نو جنت دیاں گارنٹیاں دتیاں نے او ہستی نالے رو رہے نے نال فرماندے نے صحابیو اس کار واسطے کچھ تیاری کر لو اور حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے میں سمجھدی ہوندی سا کہ بندہ بہتا گناہگار ہوے تے تاں اونوں موت دے ویلے زیادہ تکلیف ہوندی ہے لیکن جدوں دی میں آمنہ دے لال دا موت دا منظر ویکھیا میں اپنی سوچ بدل دیتی ہے ساری کائنات دے امام نے تے آخری ویلا اللہ نال ملاقات دا موقع تے اج میرے آقا نے پانی والا برتن اپنے قریب رکھیا اپنے نبوت والے ہاتھ پانی دے اندر پا کے آپ اپنے چہرے تے مل دے لے پھر پانی دے اندر پا کے پھر اپنے چہرے پاک تے مل لیندے لے تے نال میرے آقا فرماندے نے لا الہ ان للموت سکرات موت دیاں بڑیاں سختیاں نے موت دیاں بڑیاں سختیاں نے یار او تے ساری کائنات امام علیہ السلام نے میں دس رہا سا آپ دے صحابی حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ آپ قبر دے اندر اتارے جا چکے نے صحابہ مٹی پا رہے نے میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر صحابہ پریشان نے اے اللہ دے پیارے نبی جی اج تو پہلا کدی انج دا موقع پیش نہیں آیا حضور اج تسی اپنی زبان تو بے ساختہ ایک کلمے بار بار ادا فرما رہے ہو آپ فرماندے نے صحابیو سعد نو قبر نے دبایا ساتھ نو قبر نے دبایا یار غور کر جدے وفات اللہ دا عرش ہل گیا جس ساتھ جنازے اندر 70,000 فرشتہ شریک ہویا آپ فرماندے نے قبر نے انہوں دبایا انہاں عظیم ہستیاں دے نال اے معاملہ قبر دے تے دس میرا تیرا کی بنے گا یار میرے تیرے پلے تے شاید کوئی نہیں ساڈے کول تے تیاری کوئی نہیں حالانکہ قبر بلا بلا کے آوازاں دے دے کے آندی ہے اوے آن والیا اوے بہتیا آکڑ خاواں میرے سینے تے چلن والیا فخر کرن والیا تکبر نال میرے سینے تے چلن والیا گل سن لا میں وچ فرش فروش نہ کائی میں وچ فرش فروش نہ کائی تے فرش بناوی میرا
میں وچ فرش فروش نہ کائیے تے فرش بناوی میرا دیوا بال لیاوی اوتھوں تے میں وچ بہت ہنیرا میں وچ سپ اٹھوے زہری میں وچ سپ اٹھوے زہری تے بن تریاک نہ آوی صحابہ کے اسی نہیں سمجھے یا حضرت سمجھاوی آپ فرماندے نے موت اٹل حقیقت موت ہر حال اندر آن والی ہے اور دیکھو نا نیکاں تے بداں دا فرق میں جس طرح پہلا عرض کیتا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور نیکاں نو جیڑی کوئی اس ویلے کو تکلیف پریشانی آندی ہے نا اللہ ذوالجلال زندگی دے گناہ معاف فرما کے تے اپنے جنت دا ڈائریکٹ حقدار بنا دیندے نے نبی علیہ السلام دے ایک صحابی نے حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ فرمایا کرتے سن کہ عجیب گل ہے اساں ایسے لوگ بھی ویکھے نے کہ انہاں نو موت تک تساں بھی اساں کئی دفعہ دیکھے ہے موت آخری لمحے تک چنگا بھلا ہوش حواس دے اندر گلاں کردیا بندہ فوت ہو جاندا ہے پتہ ہی نہیں لگدا حضرت عمر بن عاص فرماندے نے عجیب گل ہے کہ بندہ گلاں کردا پورے ہوش و حواس دے اندر قائم ہوندا تے پھر بھی جان والا اے نہیں دس سکدا اینوں موت دیاں سختیاں کنیاں آئیاں نے نہیں دستا کوئی بھی نہیں دستا اور اے اوہی جاندا جدے جسم تے گزری ہووے ہن اے ہوئی جناب عمر بن عاص جدو انہاں دے دنیا تو رخصت ہون دا وقت قریب آیا موت واسطے تیار نے تے حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ آپ کول تشریف فرمانے ویکھیا کہ جناب عمر بن عاص پورے ہوش و حواس دے اندر موجود نے تشریف فرمانے عبداللہ بن عباس فرماندے نے معلوم ہوندا کہ موت دیاں سختیاں موت دیاں تیاریاں ہو رہی نے اے عمر تو تے آندا ہوندا سے کہ جان والا بندہ پتہ نہیں کیوں نہیں دسدا کہ موت دیاں سختیاں کی نے حالانکہ پورے ہوش و حواس دے اندر موجود ہوندا اے عمر تو ہی ذرا دس خاں کہ موت دیاں سختیاں کی نے تے ٹھنڈا ہوکا بھر کے فرمان لگے او ابن عباس اے تے دسن والیاں گلاں نہیں ابن عباس انج سمجھ لے ستے آسمان زمین تے ڈگ پیا نے تے ستے زمیناں میں انہاں دے درمیان انج پسنا پیا جویں چکی دے دو پارٹاں وچ کوئی چیز پس دیے تے انج سمجھ میری گردن تے پہاڑ آ کے ڈگ پیا میرے پیٹ دے اندر کھجور دے کانٹے بھرے جا چکے نے نالے ابن عباس دسن والیاں گلاں نہیں او ہوئی جاندا جدے نال گزرنی اس واسطے دوستو اپنی زندگی مختصر زندگی ہے یہ تے پتہ نہیں کیڑے موڑ تے جا کے ختم ہو جانی ہے اس اصل والی زندگی دا خیال کریے اس اصل والی زندگی دی تیاری کریے تاکہ اللہ دے دربار اندر پیش ہوئیے تے ساڈے پلے کوئی چیز ہووے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جیسی عظیم ہستی جدو دنیا
دنیا تو رخصت فرمان لگے نا تے آپ دے ساتھی کول نے ابو ہریرہ دیا اکھاں چوں آنسو جے ڈل پیا نال دے ساتھی فرمان لگے کہن لگے ابو ہریرہ موت تو ڈرنا پیا تے رون لگ پیا فرماندے نے موت تو نہیں ڈردا میں پھر ایک مرتبہ گزارش کراں گا یار تھوڑا جا موازنہ تے کریا کر او ہستیاں کی نے تے ساڈی اوقات کی ہے انہاں دی تیاری کی ہے تے ساڈی تیاری کی ہے ابو ہریرہ موت تو ڈر گیا فرماندے نے موت تو ڈردا نہیں رو رہا میں تے رون ڈیا واں سفر لمبا تے میرے پلے شے کوئی نہیں سفر لمبا پلے شاہ کوئی نہیں تے میری کیفیت انج جویں میں ایک ٹیلے تے کھڑا ہاں تے کچھ سیکنڈاں دے بعد اس ٹیلے تو اگے چھال مارنی ہے اگے دو ہی جگہ نے یا جنت تے یا جہنم میں رونا تاواں پلے شاہ کوئی نہیں پتہ نہیں جنت لبدا کہ جہنم لبدا انہاں عظیم شخصیتاں تے انہاں ہستیاں دا عالم تے اپنے موت دی تیاری واسطے کنے مستعد نے اور اپنے کیتے اعمال تے کنے انہاں دی سوچ ہے کہ پتہ نہیں اللہ دے دربار اندر او اعمال قبول بھی ہوئے نے کہ نہیں حالانکہ پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان نبوت تو جنت دیاں ضمانتاں تے گارنٹیاں دتیاں نے اس واسطے آئیے اپنی زندگی اندر انقلاب پیدا کریے اور اپنی زندگی مختصر زندگی اندر ہمیشہ دی زندگی او دے واسطے سانو کچھ تیاری کرن دی کوشش کرنی چاہیے تاکہ اللہ دے ہاں پہنچیے تو کچھ نہ کچھ اپنے مالک دے سامنے منہ دکھان جوگے بن جائیے اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو دنیا آخرت دیاں کامیابیاں بلائیاں نصیب فرمائے سبحانک اللہم و بحمدک نشہد ان لا الہ الا انت نستغفرک